بھمبر فاسٹ فوڈ کے شوقین افراد کے لیے چیزیس پزا اینڈ فاسٹ فوڈ کے نام سے ایک خوبصورت ریفریشمنٹ پوائنٹ کا افتتاح سیرلا موڑ کے خوبصورت مقام پر کیا گیا۔ اس موقع پر ایک بڑی تعداد میں مہمانوں کی شرکت کاروبار کی برکت کے لیے خصوصی دعا کی گئی۔ اللهم انت السلام ومنك السلام واليك يرجع السلام حينا ربنا بالسلام وادخلنا الجنة دار السلام تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والاكرام۔ میرے کریم پروردگار اپنے محبوب دے صدقے دے نال اور اپنے فضل تے کرم دے نال اثر دی جڑا کم شروع کرن لگے نے برکتاں دا نزول فرما۔ آمین۔ مالک ساڈا تو ہی آسرا میں، تو علا کل شیء قدیر ہے، اسی تیرے در دے سوالی ہاں، اسی تیرے کولوں ہی منگنا وے، سانو در در دے سوالاں تو محفوظ فرمائی اور اپنی جناب چو سانو حلال پاکیزہ طیب اور وافر رزق عطا فرمائی، اور بالخصوص سانو نظر بد تو محفوظ فرمائی، بریاں دے شر تو محفوظ فرمائی، آسمان دے اسد تو محفوظ فرمائی، اور غیبی خزانیاں دے اندروں ساڈی مدد فرمائی۔ پھر دست بستہ تیری بارگاہ دے اندر التجا کرنے ہیں، اپنے فضل تے کرم دے نال میرے انہاں دوستاں نوں برکتاں عطا فرمائی، نظر بد تو محفوظ فرمائی، بریاں دے شر تو محفوظ فرمائی، آسمان دے اسد تو محفوظ فرمائی، انہاں نوں وی اور بالخصوص سانوں وی رزق حلال کمان دی، کھان دی اور کھیلان دی توفیق نصیب فرمائی۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وادخلنا الجنۃ مع الابرار یا عزیز و یا غفار یا ذا الجلال والاکرام۔ وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ ونور عرشہ وزینۃ فرشہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتہ۔